عرشیاں عرش سجانا سونے آنا ساڈے ویڑے ماہی پھیرا پانا ساڈے ویڑے ماہی پھیرا پانا ساڈی نگری ماہی پھیرا پانا مل کے ساڈی نگری ماہی پھیرا پانا ساڈی نگری ماہی پھیرا پانا پھر کی ہونا تلیاں چمڑیاں عرش نے آج سرکار دیاں تلیاں چمڑیاں آج ہاں تلیاں لگنیاں عرش تے آج سرکار دیاں تلیاں لگنیاں عرش تے آج سرکار دیاں تانگاں ویکھو پہلیو رب نو یار دیاں أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى آمنت بالله صدق الله مولانا العظيم يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نبر القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کسان را پیر کامل کاملان را رہنما ان اللہ و ملائکتہ يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا شفيع المذنبين حضرات جی وقار قابل قدر دوستو واجب الاحترام بزرگوں نوجوانوں معراج شریف دا مہینہ رجب شریف دو جمعۃ المبارک دے اجتماعات گفتگو ہوئی مختلف زاویاں تو اج انشاءاللہ العزیز واقعہ معراج تے کچھ گل کرنے ہیں۔ رب ذوالجلال نے فرمایا سبحان الذی اسرا
بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى، پاک او ذات جن نے سیر کروائی اپنے بندہ خاص نو مسجد حرام تو مسجد اقصی ول۔ اس آیت دی تفسیر دے لفظاں تے سیر حاصل گفتگو ہو چکی ہے۔ پاک او ذات جن نے سیر کروائی اپنے بندہ خاص نو مسجد حرام تو مسجد اقصی ول۔ بعض لوگاں دا ذہن ہے وہ یہ گل کہندے نے کہ تاجدار کائنات امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نو اے جڑی معراج اے جڑی سیر کروائی گئی نا اے خواب دے اندر کروائی گئی۔ ساڈا یہ عقیدہ ہے کہ تاجدار کائنات امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی یہ جڑی سیر سی، سفر نہیں سیر، اسرا سیر۔ سفر جڑا ہوندا جبرن بھی کیتا جا سکتا ہے، تکلیف وچ بھی کیتا جا سکتا ہے۔ سیر بندہ ذرا کھلے دل نال کردا ہے، محبت نال کردا ہے، ٹیسٹ واسطے کردا ہے، ذوق واسطے کردا ہے۔ لغت عربی دے اندر سبحان الذی اسرا بعبدہ، لفظ عبد دا جڑا اطلاق ہے نا اے اس سیر تے ہوندا جڑا روح مال جسد ہوئے، روح مال جسم ہوئے، روح بھی نال ہوئے تے جسم بھی نال ہوئے۔ 15ویں پارے دی اس آیہ کریمہ دے اندر، اس آیہ مقدسہ دے اندر، اس آیہ مبارکہ دے اندر بعبدہ اس لفظ دا جڑا استعمال ہے نا وہی اس گل دی دلیل ہے کہ تاجدار کائنات امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی اے جڑی سیر سی اے خواب وچ نہیں سی، روحانی نہیں سی، بلکہ روح مال جسم رب کائنات نے اپنے محبوب نو سیر کروائی۔ اگلی بات، انہاں لوکاں نے اتھے دے جڑے کفار سن اس وقت دے انہاں نے اعتراضات کیتے، انہاں بڑے تڑلے نال تکذیب کیتی، انہاں جھٹلایا، انہاں آکھیا جی نہیں نہیں اسی نہیں مندے۔ اپنے ایمان نال دسو بھی جے کوئی بندہ آکھے میں راتی ستا اکھ لگی خواب دے اندر میں فلاں جگہ دی سیر کیتی، فلاں جگہ دی سیر کیتی، فلاں جگہ دی سیر کیتی، لوگ ایڈا شور و غل نہیں کردے، ایڈی مزاحمت نہیں کردے، لوگ کہندے بھی سیر خواب وچ اکھ لگی بندہ ٹوری جاندا ہے، ایڈی کیڑی کوئی وڈی گل ہے، خواب دی گل پیا کردا ہے، راتوں رات پوری دنیا دی سیر کر رہا ہوئے گا۔ انہاں دا اینی پیک تے جا کے مزاحمت کرنا، رد عمل دینا اور آکھنا کہ اسی نہیں مندے جی اس گل نو، کافراں دا کفار مکہ دا اس ویلے اے جھٹلانا، سرکار دی سیر دی تکذیب کرنا اور پوری شد و مد نال تکذیب کرنا اس گل دی دلیل ہے۔ تے میرے آقا علیہ السلام نے جس سیر دا اعلان فرمایا سی وہ خواب دی یا روحانی سیر نہیں سی۔ اگر خواب دی گل ہوندی تے انہاں دا ایڈا رد عمل نہ آندا، انہاں دا رد عمل آنا تکذیب کرنا ہی اس گل دی دلیل ہے کہ میرے آقا نے اعلان ہی روح مال جسم، روح مال جسم، روح مال جسد اس سیر دا کیتا سی بھی روح بھی نال سی تے جسم بھی نال سی۔ اگلی دلیل دینا، بہت سارے لوگ حضور علیہ السلام نے جدو معراج دا اعلان کیتا نا وہ مرتد ہو گئے، نویں نویں جنہاں نے کلمہ پڑھیا سی مرتد ہو گئے، انہاں کہا ذہن کم نہیں کردا کہ کیویں ہو سکدا ہے۔ پہلی گل تے اے وے کہ اے جڑا معراج ہے اے ہے ہی معجزہ، جتھے ذہن جواب دے جاوے معجزہ کہندے ہی انہوں نے۔ یہ بھی ایک دلیل ہے نا بھی جتھے عقل کم چھڑ جاوے، شعور کم چھڑ جاوے، فہم ادراک کم چھڑ جاوے، معراج ہے ہی معجزہ سی، عقل چاونا کیتا سی۔ جتھے عقل دی باؤنڈری وال آ جائے، عقل دی حد مک جائے، معجزہ انہوں ہی کہندے نے عقل عاجز آ جائے۔ وہ مرتد ہو گئے، انہاں دا مرتد ہونا، کلمہ پڑھ کے پھر واپس پلٹنا اس گل دی دلیل سی کہ میرے نبی نے روحانی تے خواب والی منامی سیر دی گل ہی نہیں سی کیتی، نہیں تا انہاں مرتد نہیں سی ہونا، انہاں آکھنا سی کوئی گل نہیں اسی بھی سیر خواب وچ کردے رہنے ہاں۔ انہاں دا مرتد ہونا اس گل دی دلیل ہے کہ میرے آقا دا جڑا اعلان سی معراج دا وہ کلا روحانی نہیں سی، روح مال جسد میرے نبی نے اعلان فرمایا سی۔ اور پھر حضور علیہ السلام نے امام الانبیاء سی کہنے ہیں، مصلی امامت تے میرے نبی پاک علیہ السلام نے نماز پڑھائی، سارے نبیان نے میرے آقا دے پیچھے نماز پڑھی
اور حضور علیہ الصلوۃ والسلام نے اعلان فرمایا اگر کوئی بندہ یہ گل آکھے بھی خواب وچ میں تانوں سارے نماز پڑھائی ہے میں اج تو بعد تہاڈا امام ہاں لوکی آکھن گے ایڈی وڈی گل نہیں خواب دے وچ یہ کم ہو سکتا ہے نماز پیچھے پڑھ بھی سکتا ہے اگے کھلو کے پڑھا بھی سکتا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے امام الانبیاء اسے واسطے آکھیا جاندا ہے کہ میرے نبی نے روح مال جسد مصلی امامت کھڑیاں ہو کے 1,24,000 یا کم و بیش انبیاء اور رسول نو نماز پڑھا کے لوکاں نو دسیا کہ ختم نبوت دا تاج سجا کے آن والا میرا مصطفیٰ میرے آقا نے دسیا بھی میں او مصطفیٰ ہاں جڑا نبیاں دا امام بن کے آیا ہاں یہ اس بات دی دلیل ہے کہ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے روح مال جسم میرے آقا علیہ الصلوۃ والسلام دی یہ سیر سی اور اس سیر دا اعلان فرمایا سی اور اس تو بعد میرے آقا علیہ الصلوۃ والسلام واسطے اگلی دلیل سنو کہ سواری بھیجی گئی خواب دے اندر سواری دی حاجت نہیں ہوندی اکھ لگی تے بندہ گیا جتھے مرضی جاوے جتھوں مرضی آوے سواری آئی سواری دا انتظام ہویا اہتمام ہویا سواری دا انتظام ہونا اس سواری تے جلوہ گر ہو کے میرے آقا علیہ الصلوۃ والسلام دا سیر واسطے جانا اس گل دی دلیل ہے کہ میرے آقا دی سیر خواب دی نہیں سی یہ معراج خواب دی نہیں سی بلکہ روح مال جسد میرے نبی نے یہ جڑی سیر کی تھی روح بھی نال سی جسم بھی نال سی اللہ فرماندا سبحان الذی اسرا اسرا دا اطلاق بھی جڑا ہوندا ہے نا لغت عرب دے اندر اس سیر نو کہندے نے جڑی سیر روح بھی نال ہوے تے جسم بھی نال ہوے خواب والی سیر نو اسرا آکھیا ہی نہیں جاندا کلام عرب دے اندر لغت عرب دے اندر اور فرمایا سبحان الذی اسرا بعبدہ پاک او ذات جن نے سیر کروائی اپنے بندہ خاص نو مسجد حرام تو مسجد اقصی ول اور پھر اس سیر دا ذکر قرآن مجید فرقان حمید اندر ایک اور مقام تے رب کائنات نے جو فرمایا ما زاغ البصر وما طغى آنکھ نہ بہکی نہ ٹیڑھی ہوئی لفظ بصر دا اطلاق بھی کلام عرب اندر محاورہ عرب اندر لغت عرب اندر عربی لغت اندر اے دا استعمال بھی اوتھے ہوندا جتے جسم بھی نال ہوے روح بھی نال ہوے جتے جسم بھی نال ہوے روح بھی نال ہوے اس بات دی دلیل ہے کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی سیر خواب دی نہیں سی بلکہ روح مال جسد سیر سی اگر عام سیر دی گل ہوندی تے او عظیم معجزہ نہیں سی بن سکتا بلکہ معجزہ ہی نہیں سی بن سکتا کیونکہ معجزہ ہی انہوں کہندے نے جتھے عقل جواب دے جائے جے اگر خواب دی گل ہوندی تے پھر تے ابتدائی ہی بالکل ختم ہو جاندا او کہندے جی کوئی ایسی گل نہیں آگی تے معجزہ پھر انہوں قرار ہی نہیں دیتا جا سکتا سی میرے آقا علیہ الصلوۃ والسلام دی یہ جڑی معراج سی یہ جڑا سفر سی سفر نہیں بلکہ سیر سی اسرا سی اس سیر نو رب کائنات نے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی شان دی انتہا بیان فرمائی اور انج کہہ لو آخری حداں نو میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی شان چھون لگ پئی اینو معراج آکھیا جاندا ہے رب کائنات نے فرمایا محبوب جبریل اج خاص رات محبوب نو دولہا بنا کے لے کے آنا ہے کچھ مخصوص احکامات نے سنیا جا کے کائنات اندر میرے احکامات دے دے یا اللہ حکم ہے فرمایا جنت دے دروازے پہلے تے کھول دیتے جان پہلا حکم ہے کہ جنت دے دروازے کھول دیو اس واسطے کہ میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے آج جنت دی سیر کرنے واسطے آنا ہے دیکھو نا قرآن آخدا فَأَسْرِ بِعِبَادِي لَيْلًا موسیٰ علیہ السلام راتوں رات اپنے بندیاں نو لے کے نکلے تھو موسیٰ نبی جدو بنی اسرائیل لے کے دریائے نیل جو ٹپے سن اپنے ایمان نال دسو فَأَسْرِ اسرا دا لفظ نے تھے بھی جدو انہاں بندیاں نو لے کے نکلے اللہ دے بندیاں نو لے کے نکلے کلیاں روحاں نو لے کے تھوڑی نکلے سن اجسام بھی نال ہی سن قرآن آخدا ارائیت الذی ینہا عبدا اذا صلی اگلی دلیل دے دینا فرمایا کیا ویکھیا محبوب نو جڑا عبد مقدس نو روکدا ہے میرے مصطفیٰ نو روکدا جدو نماز پڑھے ہاں جی ایتھے بھی عبدن دا لفظ آیا مطلب اے وچ نماز پڑھدیاں روکدا ہے محبوب جسم دے نال ہی نماز پڑھدا تے روکن والا روکدا ہے نا یہ جڑے الفاظ حضور دی سیر واسطے صلی اللہ علیہ وسلم استعمال ہوئے نے یہ خود الفاظ ہی اس بات دی دلیل نے کہ میرا محبوب روح مال جسد سیر واسطے تشریف لے گئے رب کائنات نے فرمایا جبریل یا رب جلیل حکم ہوئے سنو یار ذرا ذوق لے لو محبت لے لو ذرا علمی گلاں بند کر کے دوجے پاسے آ جانا واقعہ معراج بیان کر دینا رب کائنات نے لا ریب کتاب اندر فرمایا سبحان الذی اسرا بعبدہ
ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى پھر آکھو سبحان اللہ، ایک بار پھر آکھو سبحان اللہ۔ پچھلے جمعے بھی بندے تھوڑے سن چونکہ الیکشن دی آمد سی، ہون چونکہ ہو گیا پہلے آن دی خوشی سی، ہون جان دا غم ہے، آج بھی بندے تھوڑے ہی ہونے نے، پر جننے کے بیٹھے ہیں تسی سبحان اللہ تساں آنکھی رکھنی ہے، اپنا اپنا ذوق ہے، اپنا اپنا ٹیسٹ ہے۔ رب کائنات نے فرمایا جبریل اج میں اپنے محبوب نو لا مکان دا اے دولہ بنا کے لے کے آنا ہے، میرا محبوب سیر واسطے آئے گا۔ عرض کیتی مولا حکم ہوئے، فرمایا جنت دے دروازے کھول دیتے جان تے جنت دے اندر رضوان جنت نو آکھیا جاوے، رضوان جنت نو آکھیا جاوے کہ جنت نو سجا دیتا جائے، غلمان جنت نو آکھیا جاوے موتیاں دے طبق لے کے جنت دے دروازیاں تے کھلو جاؤ۔ جدوں میرا محبوب جنت دی سیر واسطے آوے، میرے محبوب تے موتی برسانے نے، میرے محبوب دا استقبال کرنا ہے، یا رسول اللہ یا حبیب اللہ دے نعرے آنے چاہیے نے، میرے محبوب نو مرحبا آکھنا ہے۔ رب کائنات فرمایا جبریل ہن انج کرنا ہے، جنت دیاں حوراں نو آکھنا ہے تساں اچھے اچھے آرائش و زیبائش نال اچھے اچھے لباس پہ تن کر لو، یا اللہ جویں حکم ہوئے۔ جبریل نے جنت والیاں نو پیغام سنا دیتا، جنت دے براکاں نو تے 40,000 سال پہلے ہی میں سے جا چکیا سی، ایک وقت آئے گا میرا مصطفیٰ کریم امام الانبیاء مدینے دا تاجدار جنت دی سیر نو آوے گا۔ اینا براکاں وچوں ایک براک ایسا ہوئے گا جے تے میرا محبوب جلوہ گر ہو کے آئے گا۔ اینا براکاں وچوں ایک براک ایسا ہوئے گا جے تے میرا محبوب جلوہ گر ہو کے آوے گا۔ چونکہ بس واقعہ معراج بیان کرن لگا ماں، رب کائنات نے حکم دے دیتا دوزخ دے دروازے بند کر دیتے جان۔ آج دی رات جڑی ہے میکائیل رزق دی تقسیم والا فریضہ جڑا آج معطل ہے، آج سرکاری چھٹی ہے، آج بالکل لیوی ذمہ داری نہیں نبھانی۔ اسرافیل سور پھونکن والا بھی فریضہ آج تیرے واسطے معطل ہے، آج تینوں بھی سرکاری چھٹی ہے۔ ملک الموت آج تمہیں کسے دی روح قبض نہیں کرنے، آج ساری قبران دا عذاب موقوف کر دیتا جائے۔ اے جدوں تائیں میں سورج نو حکم نہ دیواں سورج طلوع نہ ہوئے، اور اس تو علاوہ چاند نو آکھنا آج 27ویں رات اپنی پھکی پھکی روشنی بکھیردا رہی۔ ہر پاسے احکامات دے دیتے گئے، جس ویلے رب کائنات فرمایا میرے جبریل ہن محبوب نو لے کے آنا، یا اللہ حکم ہوئے میں جاواں۔ سیرت دیاں کتاباں دے اندر جتنیاں روایات نے، معراج دیاں کتب حدیث اندر جتنیاں روایات نے معراج دیاں، میں انہاں ساریاں نو آپس اندر مکس کر کے تیرے اگے ایک پورا واقعات مضمون بیان پیا کرنا۔ امام الانبیاء نو لے کے آنا، یا اللہ حکم ہوئے، فرمایا فرشتیاں نو استقبال واسطے لے جانا، یا اللہ ٹھیک ہے میں ملائکہ نو بھی لے جانا۔ جبریل 70,000 ملائکہ نو نال لے لیا۔ رب کائنات فرمایا جا جنت اندر ٹور جا، تے جنت دے اندر جا کے ایک براق نو نال لے لے۔ ہن جبریل جنت دے اندر آ گئے، جنت دے براق بڑیاں خوشیاں پہ مناندے نے۔ جنت دے اندر اعلان ہو چکے ہے کہ مدینے دا چن آ رہا ہے، امام الانبیاء آ رہا ہے، میرا مصطفیٰ آ رہا ہے، جانے کائنات آ رہا ہے، شان کائنات آ رہا ہے، اصل کائنات آ رہے ہیں، روح کائنات آ رہے ہیں۔ اے جبریل نے جا کے جنت دا دورہ کیتا، 40,000 براکاں نو ویکھیا، براک بڑے خوشیاں نال اچھل دے تے کود دے پھر دے نے، پر انہاں براکاں دے وچوں ایک براک ایسا جڑا روئی جاندا بیٹھا، نحیف کمزور ہے۔ انہوں پوچھیا تینوں کی گل ہے؟ وہ کہندا میں مصطفیٰ دے عشق وچ ایسا ڈوب گیا ہوں، ایسا کھپ گیا ہوں، 40,000 سال ہو گئے نے، مینوں پتہ لگیا کہ شب
इसरा दा दूल्हा बन के जदों महबूब जन्नत दे अंदर जलवागर होणगे ते बुराक ते सवार हो के आउणगे मैं उदों दा खाना पीना छड़ दिता है उदों दा खाना पीना छड़ दिता है इस वास्ते कि 40,000 बुराकां दे विचों अल्लाह जाने मेरा कुरा निकले या ना निकले खुदा बेहतर जाने कौन बख्तां वाला होवेगा जेदे ते आमिना दा चन जलवागर होवेगा इमाम लंबिया जलवागर होवेगा वो कहंदा उदों दा ना मैं कुछ खाना वा ना कुछ पीना वा बिल्कुल ना चरदा वा मैं जन्नत दे अंदर इसे तरह बैठा रोई जाना वा महबूब दियां जुल्फां नूं याद करने वाला महबूब दे रुखे बदुहा नूं याद करने वाला इश्क तेरा जे ए पानी मंगे ते मैं सामने बैठा के आज दर्द पुराने छेड़ा मैं राती भी रोना दिने भी रोना जन्नत के अंदर भी दिल नहीं लगता मैं चाहना मेरा मुस्तफा मेरे ते सवार हो जाए जिस वेले वो रोन लग पिया रब्बे कायनात फरमाया जिबरील अपनी मर्जी का बुराक लै जाई मेरे महबूब दे शायान शान लै जाई हुण इहदे तो वध के शायान शान किहड़ा होवेगा जिहड़ा मेरे मुस्तफा दी मुहब्बत च खाना पीना चरना बंद कर दिता होवेगा जिहड़ा यार दियां तांगां रख के बैठा होवेगा ते इस वास्ते रोंदा होवेगा अल्लाह जाने 40,000 विचों मेरा ये कुरा निकलदा ही कि नहीं निकलदा जिबरील आख्या ओए बुराक रोण दी वजह की है उन्हें आख्या बस जुल्फे यार दा जिक्र छेड़ी रखना मान उन्हें आख्या ए ना नैना ओडे करंदी तेरी तो केड़े वेले आउणा सोहणिया ए ना नैना ओडे करंदे तेरे तो केड़े वेले आउणा सोहणिया साडी जिंदगी दे सामुक चले साडी जिंदगी दे सामुक चले तू कदों सीने लाना है सोहणिया चढ़ी कोठे ते मैं उतरी सवारी सवार चढ़ी कोठे ते सवार चढ़ी कोठे ते मैं उतरी सवारी ना जा आजा कल मन जा तू जितियो मैं हारी ना ना बिल कपड़ो ना ना मजा नहीं आना जिन्ना जब तुसा पढ़ना नहीं ना खामोशी करो ना ना ओडे करंदे तेरे तो केड़े वेले आना ओडे करंदी तेरी तो केड़े वेले आना लोग
اگو براق اے دی واحد برکی براق دے 4 لفظ نے برق دے 3 لفظ نے عربی گرامر دا اصول ہے قلت حروف قلت معنیات دلالت کر دیئے تے کثرت حروف کثرت دے معنیات دلالت کر دیئے براق دے 4 حروف نے برق دے 3 حروف نے لوگوں برق دا معنی بجلی ہے برق دا معنی یعنی ایک بجلی ہے برق دا معنی یعنی ایک روشنی ہے براق دا معنی بے شمار روشنیاں نے بے شمار یعنی کثیر روشنیاں بہت ساریاں بجلیاں نے امام الانبیاء مدینے دا چند وہ لوگوں برق تے نہیں سوار ہونا میرے مصطفیٰ نے براق تے سوار ہونا ہے قلت دے معنی والے تے نہیں سوار ہونا بلکہ کثرت دے معنی والے تے سوار ہونا ہے 3 حروف والے برق تے نہیں سوار ہونا ایک بجلی تے نہیں سوار ہونا ہزاراں سینکڑیاں کثرت دے نال کثیر بجلیاں تے سوار ہونا ہے اور میں دسنا مقام مصطفیٰ جانا قلت حروف قلت معنی تے دلالت کر دیئے کثرت حروف کثرت معنی تے دلالت کر دیئے اوے تیرے میرے ورگا بندہ ایک بجلی دی ننگی تار نو ہاتھ لاوے جان دی بازی ہار جاندہ ہے صدقے جاواں ہزاراں بجلیاں نو جڑا نت پا دے وے نو مقام مصطفیٰ یا کیا ہزاراں بجلیاں نو کیل پا دے وے آواز موٹی کر آوازاں ہزاراں بجلیاں نو ہزاراں روشنیاں نو جڑا نکیل پا دے وے جڑا ناتھ پا دے وے جڑا ہزاراں بجلیاں تے سواری کرے تے انہوں نکیل پا کے لگام جدر مرضی چاوے موڑ لوے اینو مقام مصطفیٰ آکھیا جاندا ہے اینو رفعت مصطفیٰ آکھیا جاندا ہے اگلی گل سن یار سائنس کہندی ہے روشنی دے اوتے لائٹ دے اوتے ذرہ نہیں ٹھہردا روشنی دے اوتے ذرہ نہیں ٹھہردا روشنی دے اوتے ذرہ نہیں ٹھہردا پوچھنا چاہنا جے سائنس کہندی ہے روشنی تے ذرہ نہیں ٹھہردا تے میرا مصطفیٰ پھر کلا روشنی تے نہیں برق تے نہیں بلکہ براق تے ہزاراں روشنیاں تے سواری کیویں کیتی اے دا جواب کوئی عقل دیندی ہے کوئی عقل دیندی ہے عقل دا کوئی جواب ہے لوگوں او جڑیاں ہزاراں روشنیاں براق ایڈا لطیف نہیں سی جنہ جسم مصطفیٰ لطافت رکھدا سی جنہ جسم مصطفیٰ لطیف سی انہا براق لطیف نہیں سی نہیں تے روشنی تے ذرہ نہیں ٹھہردا تیری سائنس سے گل آکھ دیئے ہن جبریل جنت وچوں براق نو نال لے لے اللہ فرماندا قرآن اندر سبحان الذی اسرا بعبدہ جن نے سیر کروائی اپنے بندہ خاص نو سیر کروائی تے سیر کروائی شایان شان سیر کروائی فرشتیاں دے پروٹوکول نال سیر کروائی جنت دا براق بھیج کے سیر کروائی لوگوں نوری کندیلاں انہاں نوریاں ہتھاں وچ پکڑ لیاں نے میرے مصطفیٰ دا شاہی سرکاری پروٹوکول تے ویکھ یار او لوگوں نبیاں دے امام آنا ہے رسولاں دے سردار آنا ہے جبریل نو حکم ہویا ہن لے لے 70,000 فرشتے نال تے براق نال لے لے تے پتہ آئے مکہ جا کے اوتھے لینڈ کرنا ہے سارے فرشتیاں اوتھے رک جانا ہے جبریل اوتھوں چل کے نبی دے حجرے دے سامنے آ جانا ہے حجرے دے سامنے آ جانا ہے اوتھے آواز نہیں مارنی باہروں کھلو کے نانا چھت دے اوتے چلا جانا ہے محبوب لمبی تان کے لیٹے آئے ہن چھوٹا جا سوراخ کرنا ہے اس چھوٹے جے سوراخ دے وچوں دی اندر جانا ہے کیونکہ قرآن آکھدا ہے میرے یار دے بوئے تے کھلو کے بے ادباں طرح آوازاں نہیں مارنیاں کہ میرے نبی پاک علیہ السلام دا ادب ہے نبی دی آواز تو اچھی آواز بھی نہیں کرنی لا ترفعوا اصواتکم فوق صوت النبی نہ تیری آواز نبی دی آواز تو اچھی ہوئے تے نہ باہر کھڑو کہ تو آواز دینی ہے سرکار نو میرا یار جدوں آسان نہیں سمجھے پئی گھروں باہر آ جائے
جدو میرا محبوب آ جائے اپنے مسئلے رکھ لیا کرو جدو قرآن دا آرڈر آ گیا جبریل نو میں حکم ہویا باہر کھلو کے نہ کنڈی کھڑکانی نہ آواز دینی نہ انج جگانی چھت تو نکا جا سوراخ کرنا ہے محبوب دے چہرے دے سامنے نکا جا سوراخ کڈیا جبریل اس سوراخ وچوں اندر جان لگ گئے میں پوچھیا عشق دے مفتی نو عقل تے عشق دی جنگ لگ گئی میں کیا سمجھ نہیں آندی 650 پراں دا مالک جبریل ایک پر کھولے تے مشرق تو مغرب نو ڈھانپ لوے اس نکے جے سوراخ چو جانے رب کائنات سونیا تو حکم دے دیندا چھت لا کے جبریل پاسے رکھ دا چھت لا کے پاسے رکھ دا جبریل اندر ٹر جاندا پھر واپس جاندا تے چھت اتے رکھ دیندا یا اللہ جی میں تیرا حکم ہوندا اوویں جبریل کر لیندا نا نا لوگو عقل والیاں نو حکم آیا شعور والیاں نو حکم آیا عشق دے مفتی نے دسیا جدوں محبوباں دے کول جائیدا ہے اپنے توڑاں دے سریے کڈ کے جانا ہے اپنیاں پگڑیاں لا کے جانا ہے ادب دا کرینہ ہے ادب دا تقاضا ہے وے اس واسطے جڑا بندہ جبریل تے اگئی عاجزی والا ہے جبریل تے اگئی انکساری والا ہے نوری تے اگئی اللہ دے عبادت کرنے والے نے لیکن لوکاں نو میسج دینا ہے توڑاں دے سریے کڈ لو یار مل جائے گا دستاراں لا کے یار دے پیراں وچ رکھو محبوب مل جائے گا ایڈی وڈی پگ والا جڑا 1,24,000 نبیاں دا صحابی ہے 1,24,000 نبیاں دا صحابی ہے ایک صحابی دی شان نو غوث نہیں پہنچ دے کتب نہیں پہنچ دے ابدال نہیں پہنچ دے کلندر نہیں پہنچ دے ذرا ٹھہر کے مقام نبوت نہ پڑھاتے شہزاد بدر شاہ نو اجل لطف نہیں آیا میں تیری سبحان اللہ سننا چاہنا مقام نبوت دساں ہائے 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 مقام محمدیت دساں مقام احمدیت دساں مقام رسالت دساں اوے کلا میرے مصطفیٰ دا چہرہ ویکھنا رخ یار ویکھنا رخ غم خار ویکھنا کلا یار دا مکھ ویکھنا ایڈی وڈی عبادت ہے ایڈی وڈی عبادت ہے ایڈی وڈی عبادت ہے دنیا دے غوث 24 گھنٹے مصلی تے کھلو جان رخ یار نو ویکھن والی عبادت دا ہاں ہاں جذباتی گلا نہیں رخ یار ویکھنا رخ مصطفیٰ ویکھنا ایڈی وڈی عبادت ہے انہیں کچھ بھی نہیں کیتا یار دا چہرہ ویکھیا کلمہ پڑھیا دنیا تو چلا گیا جگ دے غوث کتب ابدال کلندر قاری خطیب ادیب فصیح بلیغ اوے شرق تو غرب تک دے سارے تہجد گزار کٹھے ہو جان عبادتاں دیاں پنڈاں بن لین رخ یار نو ویکھن والی عبادت دے پیراں نوں بھی نہیں پہنچ ہائے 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 یہ وے ایسی عبادت میرے مصطفیٰ دا چہرہ ویکھنا ایسی عبادت ہے اور نکا جا سوراخ کر لا اتھوں اندر جڑ جائیں جبریل اتھوں اندر آیا یا اللہ ان حکم ہوئے لمبی تان کے مصطفیٰ لیٹے ہوئے نے میں بڑے ہی محبت رنگے چ گل کرن لگا اگے پوری رات یار روندا ساری رات یا اللہ میری امت یا اللہ میری امت اللہ فرمایا جبریل محبوب نو لے آ اینو اپنی رحمت دا دریا تے وکھاواں تیری امت گناہگار یا میری رحمت دا دریا وسیع ہے ساری رات یا ایھا المزمل قم اللیل الا قلیلا اللہ قرآن نازل کردا سونیا کچھ جاگ لیا کر کچھ سو لیا کر پر محبوب ہے کہ اساں دکھیاں دے دکھ یاد کر کے پوری رات مصلی تے آج میرا مصطفیٰ کریم امام الانبیاء تیرا تے میرا نبی آج ساری رات انج کہہ لو آج لمبی تان کے لیٹ گیا پر آواز نہیں دینی جبریل یار دے تلویاں نو چمنا ہے اکھاں بند کر یارو مدینے والی نگری دی بھی سیر کراواں تے مکے دیاں پہاڑیاں دی سیر کراواں اے دی وجہ کی میری سمجھ تے عشق دا ایک ہی منظر سامنے آیا کہ ساری رات محبوب روندا ہے تاکہ جگ نو پتہ لگ جائے میرا مصطفیٰ
मुस्तफा रब नाल प्यार बड़ा करदा है ते उम्मत नाल प्यार बड़ा करदा है, रब नाल मुहब्बत बड़ी करदा है ते उम्मत नाल मुहब्बत बड़ी करदा है। मेरा महबूब रब वास्ते भी तड़पदा है, उम्मत वास्ते भी तड़पदा है, पर अज लंबी तान के इसलिए लेट गया। कल नूं कोई बेअदब ए ना वेखे, वेखो जी कल्ला मुस्तफा ही तड़पदा सी, कल्ला मुस्तफा ही सकदा सी। ए एक तरफा मुहब्बत सी, एक तरफा प्यार सी, एक तरफा इश्क सी। अल्लाह चाहे अज यार लंबी तान के लेट जावे, यार लंबी तान के लेट जावे, जिबरील उत्तों दी छत वाल दी अंदर जावे, महबूब दे कदमां ते अपने होंठ रखे, जग नूं पैगाम जाए, सरकता गरब मैसेज जाए, अगे पिछे महबूब तड़पदा सी। ओ अज रब भी यार दा मुश्ताक नहीं समझे। अगे महबूब तड़पदा सी, अगे महबूब सिद्ध सकदा सी, अगे महबूब भी लगदा सी, अपनी मोहब्बत का ऐलान करदा सी, मोहब्बत का इजहार करदा सी, इश्क का इजहार करदा सी। पहले महबूब तड़पता था, आज रब मुश्ताक है। हाय हाय हाय। अच्छा जिबरील कहंदे मैनूं सारी उम्र पता ना लगा, बाकी नूर दा वा होंठ काफूरी क्यों में। आहा बोलो। जिबरील कहंदे मैनूं सारी उम्र पता ना लग्या, मैं सोचदा रहा हूं मैं बाकी सारा नूर दा वा काफूरी होंठ क्यों ने। जिबरील कहंदा जदों महबूब दे तलवियां वाल जाके खलो गया, महबूब ने चादर लई हुई है, महबूब लंबी तान के लेटे ने, तेरे तरह सुते ने नहीं नहीं, जिवें मैं सोना तू सोना नहीं नहीं। ला जनामो कल्बी दी कैफियत आ रही है, अखां बंद ने दिल जागदा है, पुल कायनात दा मुशाहदा पे करदे ने। जिबरील पैरां वाले पासे हुक्म होया, जिबरील अपने होंठ महबूब दे तलवियां ते रख दे। महबूब नूं चूंके आवाज़ नहीं देनी, इंज नहीं जगाना जिवें आम लोकां नूं जगाई दे, बस अपने होंठ महबूब दे तलवियां ते रख दे। मैं तेरे होंठ बनाई काफूरी इसे वास्ते सन कि जदों यार शबे मेराज लेटिया होवे, लंबी तान के लेटिया होवे, अल्लाह दी कुदरत इश्तियाक चा जाए, 70,000 मलैका बताए मक्का इंतजार च खलोते होण, नूरी कंदीलां हत्थां विच खलोते, हत्थां विच पकड़ियां होण, सारा अरब नहीं नहीं पूरी कायनात जदों आराम कर दी होवे, महबूब दे इंतजार अंदर जिबरील जदों अंदर जावे, उदों जिबरील अपने काफूरी होंठ यार दे तलवियां ते रख दई। तेरे तलवियां ते होंठां दी ठंडक महसूस करके मेरा यार अखां खोल देवेगा। जिबरील कहंदा यार दे तलवियां ते लब रखण दी देर ओए मैनू अपने लबां दी काफूरी तखलीक दा इल्म आ गया है, इल्म आ गया है, इल्म आ गया है। डी टैप कलोनी वाले ए जड़ा लंबा चक्कर कट्टिया सवाल रखन लगा, जिस जिबरील नूं अद्धे धड़ दा पता सी नूर दा है ते क्यों नूर दा है, बाकी काफूरी होंठ क्यों काफूरी ने पता नहीं सी। जिस जिबरील नूं यार दे तलियां नूं चुम्मन तो बाद इस चीज दा इल्म आया है, ओए दसो जिबरील उस्ताद बन के आया है या नबी दा शागिर्द बन के आया। आ जेड़े कहंदे ना जिबरील आया तो कुरान पढ़ाया सरकार ने, उस्ताद बन के आया। हाय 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 हाय। जिबरील तो आप अपने अद्धे जिसम का हिस्से का पता नहीं सी। जिबरील कहंदा मैं मुस्तफा करीम इमामुल अंबिया दे तलवियां ते जदों अपने लब रख दिते, जिबरील कहंदा मैनू अद्धे धड़ दा पता लग गया, ए मैनू पता लग गया काफूरी होंठ का दे वास्ते ने अरज की ते जिबरील तलियां नो चुम के अरज की ते जिबरील तलियां नो चुम के मिल के पढ़ो अरज की ती जिबरील ज़ौक़ बन जाए अरज की ती जिबरील तलियां। कल अपनी मस्जिद महफल रखी सी, कोई इंतखाबात की वजह नाल मैं कहा लोग सारे इलैक्शन ते होना है, जेडे लोग की जुमा पढ़न नहीं आते वोटां दे करके पहला भी छड्ड दिंदे, दूजा भी ना महफल ते कित्थों आना है। मैं कहा जरा इहनूं महफल नूं कैंसल कर लो, कल नूं रख लांगे, बंदे रलन ते महबूब दा जिक्र खैर हो जाए। हुणे मैनूं इंतजामिया वालों पैगाम आएगा ना भी कल हफ्ते नूं रखनी कि इतवार नूं ते इंशाअल्लाह शबे मेराज यानी शान मेराज ते महफल भी सजावांगे। हत्थ खड़े करो जेडे जेडे आउणगे।
माशाअल्लाह ते बाकियां नूं पैगाम पहुँचाना भी महफिल पाक होएगी। मैं नमाज वाले ऐलान करांगा जरा हफ्ते नूं आखणगे या इतवार नूं हुण रल के पढ़ लीए। अर्ज़ कीते जिबरील तलिया नो चुम के अर्ज़ कीते जिबरील तलिया नो चुम के उठो आका हक दा पैगाम गया मिल के ज़ौक़ ला लो मज़ा ला लो उठो आका हक दा पलकां दे बूए टो नबी लेटे उत्ते लंबी टाण के जिस वेले चादर लई जिबरील कदमां ते अपने होंठ रखे होणगे मलैका दा सरदार ते इमाम जदों होंठ रख के लेटिया नबी इंज कपड़ा लाया अखां खोलियां जिबरील वाल वेखिया जिबरील की आख्या होएगा अर्ज़ कीते जिबरील तलियां लो चुम के अर्ज़ कीते जिबरील तलियां नो चुम के उठो आका हक दा पैगाम गया है उठो आका हक दा पैगाम गया है सवारी लई बुर्राक हाज़िर ते वागा फड़न लई गुलाम ते वागा फड़न लई गुलाम गया है ते वागा फड़न लई गुलाम गया है ते वागा फड़न लई गुलाम गया है ते वागा फड़न लई गुलाम गया है। नबी ने अखां खोलियां माज़ागल बसर व मा तगा वालियां अखां खोलियां अखां खोलियां पलकां दे बूए खोले नबी पुछया जिबरील आख्या कमली वालिया रब दा सलाम लैके आयो नाले पैगाम लैके आयो मदीने दे ताजदारा इमाम लंबिया सोनिया रब तेरे दीदार दा मुश्ताक है तेरे दीदार दा मुश्ताक है। मैं सवाल करना डी टैप कलोनी वालियो रब अगे यार नूं नहीं सी वेखदा जेड़ा अज वेखना है रब ओथे बुलाना है क्या रब बस ला मकान ते वे इत्थे कोई नहीं दसो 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 रब ओथे वे जाके मिलना रब ते हर जगह ते मौजूद है। अल्लाह दा कुरान आखदा शहरक तो भी ज्यादा करीब रब है शहरक तो भी ज्यादा करीब रब है। अल्लाह सोने अज यार दे दीदार दा मुश्ताक है अगे कदे यार नहीं वेखिया। अल्लाह दा कुरान आखदा फा इन्नका बि आयुनिना अल्लाह कहना मैं हर वेले महबूब नूं तकना ही रहना कला महबूब नहीं ये पूरी कायनात अल्लाह दी निगाह कुदरत के अंदर कोई चीज़ छुपी नहीं। अल्लाह ला मकाओ दी शान है हर जगह मौजूद है शारक तो करीब है केड़ी जगह है केड़ी चीज़ है जिथे रब मौजूद नहीं क्योंकि पता काज़ है बशरीयत शान सानू समझानी सी मकाम सानू समझाना सी सानू लुत्फ नहीं आंदा जिन्ना चिर साडे ज़ाविये नाल गल ना समझाई जाती। अल्लाह ने अंदाज ऐसा कुरान अंदर रखे महबूब की शान समझाने वास्ते बेशक अगे भी महबूब नूं वेखना वा बेशक मैं हर किसी की शहरक तो ज्यादा करीब हाँ पर मैं चाहना वा अज महबूब नूं इस ज़ाविये नाल बुलावां ला मकान की सैर ते आवे पिछे नबियां की इमामत होवे नबी पिछे इक्तदा करन फरिश्ते रस्ते विच इस्तकबाल करन जन्नत की सैर होवे सिदरा की सैर होवे अरशे मोला तो उत्ते यार आवे फिर जग नूं पता ना लगे जदों मैं ऐसा अंदाज अपनावा अगरचे अगे भी यार मेरिया नजरां च रहिंदा है पर अल्लाह फरमांदा लोगों सुन लो सुबहानल्लाजी अल्लाह फरमांदा पाक अल्लाजी असरा बिअब्दिही जिथे तुसी नहीं जा सकते उथे मेरा यार चला गया है। हुण इंज पल्ले पै गई है गल रब तो हर जगह ही सी हुजूर फरमांदे भी अल्लाह ने राती मैनू अपना दीदार कराया तो साढ़े तो उत्तों दी लंघ जानी सी गल असीं ते अगे चलदी सुभान अल्लाह नहीं आखदे बोलो ना असीं ते अगे सुभान अल्लाह नहीं आखदे भाई जी जो सिरों पानी टप जाए तो फिर असीं कहने अच्छा मेरा हम दिल से करता कोई गल कर जा पर इस मस्जिद से करनी नहीं
بعض اوقات باہر پروگراماں تے کچھ تھوڑا تھوڑا ریاستی سطح تے سیاسی سطح تے اصلاح معاشرہ واسطے گلاں کرنیاں ضروری نے، پر ایتھے تے حالات اجازت نہیں دیندے۔ میں گل پھر موڑنا وا، لے چلیاں سا گل تھوڑی جی گل کرن لگا سا، پر اینی گل کر دینا جو سروں پانی ٹپ جائے اسی پھر اکھاں کھولنے ہیں۔ اللہ فرمایا جے یار آکھے ایتھے ہی رب ویکھیا ہے تسی کہنا سی کوئی نہیں ایڈی کوئی وڈی گل نہیں۔ اللہ فرمایا اوے جبریل لین آیا ہے 70,000 ملائکہ او نال براق آیا، جنت دے دروازے کھلے، فرشتے یار نو لے کے اتے آئے، او جتھے سدرات جبریل بھی ہاتھ جوڑے میرا یار اتھوں بھی اتے آیا، عرش معلا دے مکین بھی تھلے رہ گئے، یار اتھوں بھی اتے آیا، اگے بس دوویں یار جان دے نے محب کی فرمایا محبوب کی سڑیا۔ مولویاں دے نعرے مار لیا کرو علماء اہل سنت، وہ گج ماج کے ووٹ نہیں پاؤنی کوئی گل نہیں، علماء اہل سنت۔ اچھا میں گل کر جاؤں میں گل کر جاؤں، خطیباں دا رنگ ہوندا گل سمجھان واسطے، سمجھدار لوگ بیٹھے ہو، بعض اوقات مزہ ہے تے بعض اوقات طنز اندر۔ وہ سپریم کورٹ دی کرسی تے بندہ بیٹھا ہوئے، وہ کہندے نے توہین ہو جائے گی جج دا ادب کرو، وہی بندہ جب کرسی تے اتردا مڑ کے اوئے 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 ہوندی پھردی ہوندی، وہ کہندے اے ہن کرسی چھڈ گئی ہے، اے ہن کرسی تے نہیں سی، یہ کرسی دا ادب ہے۔ کی کہندے نے اے وزارت عظما دا منصب ہے، وہ بندہ اتردا ہے وہی ٹھڈے تے تکے کھاندا پھردا ہوندا، انہوں پوچھدے نہیں۔ عدالت دی کرسی تے بیٹھا ہوندا، او دا ادب تے احترام اینا جدوں اتردا ہے، وہ کہندے نے عدالت دی کرسی دا حیا ہے، اے وزارت عظما دا حیا ہے۔ جنرل دی کرسی ہے سارا حیا ہے، اتردا ہے وہ پھر انہوں وہ علاقہ چھڑنا پہندا، علاقہ چھڑنا پہندا، جگہ چھڑنی پہندی، وہ کہندے یار اگے بڑا ادب سی، وہ کہندے کرسی دا حیا ہے، جنرل دی کرسی دا حیا ہے، وزارت عظما دی کرسی دا حیا ہے، وہ کہندے یار اے جڑا عدالت عظما دی کرسی دا حیا ہے۔ میں پوچھنا چاہنا انہاں ساریاں کرسیاں دا حیا ہے، اے جڑی میرے مصطفیٰ دی کرسی ہے دا حیا ہی کوئی نہیں۔ اس کرسی تے جڑا بیٹھے اس کرسی دا حیا ہی کوئی نہیں، اس مصلی تے جتھے نبیاں دا امام جلوہ گر ہویا، میرے مصطفیٰ نے منبع شریعت نے لوکاں نو شریعت سمجھائی، جویں عدالت عظما دا حیا ہے، جویں وزارت عظما دا حیا ہے، جویں جنرل دی کرسی دا حیا ہے، قسم خدا دی اس مصلی تو پہلے عام بندیاں دی صف وچ بندہ بیٹھا ہوندا ہے، مصلی مصطفیٰ تے پہندا ہے، وہ کہندا ساریاں گلاں ایک پاسے جس مصلی تے کھلوتا ہے اس مصلی دا حیا، اس مصلی دا حیا ہے۔ اس واسطے کوشش کریا کرو جدو ایم این اے آوے تو اٹھ کے دوواں ہتھاں نال سی ملدے ہیں، ایم پی آوے دوواں ہتھاں نال ملدے ہیں، ساڈی مسجد وچ خطیب آوے تو اس مصلی دا بھی حیا ہوے گا، اسی آکھیے کہ نہیں نہیں اسی پیسیاں نو سلام نہیں کردے، اسی دیگاں نو سلام نہیں کردے، اسی وزارت عظما نو سلام نہیں کردے، اسی دنیا داراں نو سلام نہیں کردے، اسی سلام کردے ہاں جڑا مصطفیٰ دا نوکر ہوے، صدیق اکبر دا نوکر ہوے، فاروق اعظم دا نوکر ہوے، عثمان غنی دا نوکر ہوے، علی شیر خدا دا نوکر ہوے، اوے دنیا دے سارے عہدے تے منصب مصطفیٰ دے قدماں تو وار دے مار، میرے نبی دے مصلی تے کھلون والے امت دے سردار، میرے نبی دے مصلی تے کھلون والے، بولو بولو میں کی سمجھایا، جڑی مسجد سے بیٹھا ہوں میں تیری مسجد دا امام آ جائے اٹھ کے استقبال کریا کر، تیرے استقبال کرن تو تیرے ظرف دا پتہ لگے گا کہ یہ لوگ باشعور لوگ بیٹھے نے، انہاں نو اس مصلی دا حیا دے، انہاں نو اس کرسی دا حیا ہے، انہاں نو اس مسند دا حیا ہے، عدالت عظما دا بڑا حیا ہے، جنرل دی کرسی دا بڑا حیا ہے، وزارت عظما دا بڑا حیا ہے۔ اسی او باشعور لوگ ہاں، اسی استقبال کر کے اپنے علماء دا لوکاں نو دسنے ہاں کہ اسی جس قرآن نو چومنے ہاں، قرآن جے دے سینے وچ ہوے اسی او دے ہاتھ چوم کے بھی وکھانے ہاں۔ اور قرآن دا غلاف چومنا جے حیا ہے نا تے قرآن جس نبی دے نوکر دے سینے وچ ہے انہوں چومنا بھی حیا ہے، بولو نا۔
اچھا یہ تو اصلاح معاشرہ دے حوالے نال جبریل آکھیا یا رسول اللہ ہن جانا ہے تیاری فرما لو بولو اچھا ایتھے کلام پڑھا میں نواں ہی کلام لکھیا تے تواڈے واسطے لکھیا سنو گے اچھی سبحان اللہ تے آکھ دیو نواں کلام تواڈے کول ہی پڑھن لگا پچھلے جمعے پڑھنا سی نہیں پڑھ سکیا ٹائم ہو گیا اس تو پچھلے جمعے پڑھنا سی نہیں پڑھ سکیا ہاں کیا بتانے اسرار دے دلدار دیاں این جب آواز آوے کل نو یوٹیوب تے خطاب جاوے نا تو تھر تھلی پہ جائے بھی ڈی ٹیپ کلونی آلے نبی دی شان سننا جان دینا ہاں کیا بتانے اسرار دے دلدار دیاں کیا بتانے اسرار دے دلدار دیاں کیا بتانے اسرار دے دلدار دیاں تانگاں ویکھو بیلیوں رب دے یار دیاں تانگاں ویکھو بیلیوں رب نو یار دیاں کیا بتانے اسرار دے دلدار دیاں کیا بتانے اسرار دے دلدار دیاں تانگاں ویکھو بیلیوں رب نو یار دیاں تے سونے آنا جنتیاں محل سجائے نے سونے آنا جنتیاں محل سجائے نے پورا سیرا پڑیا پھول برسائے نے پورا سیرا پڑیا پھول برسائے مزہ لو مزہ پورا سیرا پڑیا پھول برسائے نے پورا سیرا پڑیا آئے پھول برسائے نے تے تم ایسیاں پیاں ماہ انوار دیاں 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 تانگاں ویکھو بیلیوں رب نو یار دیاں تے کیا بتانے اسرار دے دلدار دیاں کیا بتانے اسرار دے دل تے عرشیاں عرش سجانا سونے آنا اچھی آکھو سبحان اللہ اور میرے لکھے شیران دا مول تے پا دیا کرو سبحان اللہ بھی مہنگی عرشیاں عرش سجانا سونے آنا ساڈے ویڑے ماہی پھیرا پانا ساڈے ویڑے ماہی پھیرا پانا ساڈی نگری ماہی پھیرا پانا مل کے ساڈی نگری ماہی پھیرا پانا ساڈی نگری ماہی پھیرا پانا پھر کی ہونا تے تلیاں چمڑیاں عرش نے آج سرکار دیاں تلیاں چمڑیاں آج ہاں تلیاں لگنیاں عرش تے آج سرکار دیاں تلیاں لگنیاں عرش تے آج سرکار دیاں
تانگاں ویکھو بیلیو رب نو یار دیاں کیا باتاں نے اسرا تے دلدار دیاں کیا باتاں نے نعرہ رسالت کیا باتاں نے اسرا تے دلدار دیاں تانگاں ویکھو بیلیو یار نو یار دیاں استقبال نبیاں اکثر آنا سرکار دیان تے رل مل جشن منانا سرکار دیان تے رل مل جشن منانا سونے دیان تے رل مل جشن استقبال نبیاں اکثر آنا سرکار دیان تے رل مل جشن منانا سرکار دیان تے رل مل جشن منانا سرکار دیان تے رل مل جشن منانا تے گلاں بز میں حسین گلاں بز میں حسین عرشوں پار دیاں گلاں بز میں حسین عرش تو پار دیاں گلاں بز میں حسین عرش تو پار دیاں گلاں بز میں حسین عرش تو پار دیاں تانگاں ویکھو بیلیو رب نو یار اور آخری مقطع ہے یہ سبحان اللہ آکھو تو میں سناواں جبرائیل آ سونے نو جگایا جنتی جوڑا بدر نال لے آیا جنتی جوڑا بدر نال لے آیا مل کے جنتی جوڑا نہیں مول پایا میں بڑی محنت نال تہاڈے واسطے کلام لکھ کے آنا کلام دا مول ہوندا تے نال رل جایا کر جبرائیل نال لے آیا جنتی نال لے آیا جنتی جوڑا بدر نال لے آیا مل کے جنتی جوڑا تے چٹھیاں سونے آیا چٹھیاں سونے آیا چٹھیاں سونے آیا تیرے یار دیاں چٹھیاں سونے آیا تیرے یار دیاں چٹھیاں سونے آیا تیرے حبدار دیاں چٹھیاں سونے آیا چٹھیاں سونے آیا چٹھیاں سونے آیا عرشوں پار دیاں چٹھیاں سونے آیا عرشوں پار دیاں تانگاں ویکھو بیلیو یار نو یار دیاں تانگاں ویکھو بیلیو یار نو یار دیاں تے کیا باتاں نے اسرا دے دلدار